وكل ضلالة في النار. قال الله تعالى في القرآن المجيد والفرقان الحميد. بسم الله الرحمن الرحيم. قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى. صدق اللہ العظیم. ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک واسطے نے. درود و سلام آقا دو جہاں نبی رحمت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم. میری کوئی گھنٹیاں نہیں یا چوکھے منٹاں نہیں تو سکنڈاں نہیں گفتگو ہے تے توجہ ادھر کر کے میں صرف میں 3 حدیثاں بیان کرنیاں نے تے انہاں 3 حدیثاں نوں اساں یاد کر کے جانا ہے اور پریکٹیکلی انہاں نوں جا کے جڑا ہے کرنا ہے. سب تو پہلے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا طریقہ, صحابہ کرام دا طریقہ, جدوں بھی عید دا موقع ہوندا آپس دے اندر او مبارک اس طرح دیندے تقبل اللہ منا ومنکم وصالح الاعمال. اللہ تعالیٰ تواڈے نیک اعمال تواڈیاں نیکیاں اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے. یہ سنت طریقہ ہے. ٹھیک ہے. جدوں اسی مبارک دینی ہے نا ہن جڑے خطبہ تو بعد ایک دوسرے کو اس طرح دعا دینی تقبل اللہ منا ومنکم وصالح الاعمال. اللہ تواڈیاں نیکیاں قبول کرے وہی جڑیاں کو کیتیاں جے. اس تو بعد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا من قام رمضان ایمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه. آقا فرماتے ہیں کہ جس نے ایمان دی حالت اندر اچھی نیت نال اللہ نو راضی کرن دی خاطر رمضان دا مہینہ قیام کیتا اللہ او دے پچھلے گناہاں نو معاف کر دیندا. تے جنہاں پڑھیاں نے نا جنہاں قیام کیتا جڑے تے لگے رہنے نا ہے ہی کوئی نہیں انہاں دی گل نہیں کرتے. جڑے پڑھتے رہے ہیں انشاءاللہ اچھی نیت دے نال اللہ اپنی رحمت دے نال پچھلے گناہاں نو معاف کر دیندے. اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا من قام لیلۃ القدر ایمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه. کہ جس نے ایمان دی حالت اندر اچھی نیت دے نال لیلۃ القدر نو پا لیا اللہ تعالیٰ او دے بھی پچھلے گناہاں نو معاف کر دے. جڑے بندے ہن ویکھو جڑیاں تاک راتاں دے اندر جاگدے رہے نے دعاواں کرتے رہے نے اللہ دے حکم دے نال اللہ انہاں دے بھی پچھلے گناہاں نو معاف کر دے گا. میرے محترم بھائیو ابن رجب رحمت اللہ علیہ انہاں دے کولوں کسے سوال کیتا. اب کوئی ساڈے کول بھی کوئی سوال چلو مولوی سمجھ کے امام سمجھ کے خطیب سمجھ کے بندے سوال کر لیندے نے مولانا صاحب سانو دسو کہ ساڈی نیکی قبول ہوئی ہے سانو پتہ کیویں چلے گا. ساڈی نیکی قبول ہوئی ہے سانو پتہ کیویں چلے گا. ہن کوئی انج دی کوئی مشین تے ہے نہیں کہ جے نال اسی او مشین نو لائیے پتہ چل جے. پتہ ایتھے چلے گا. ابن رجب رحمت اللہ علیہ فرماندے نے کہ نیکی تہاڈی قبول ہوئی ہے یہ تو پتہ چلے گا کہ تساں ایک نیکی کیتی ہے تے دوجی نیکی کرن دی اللہ توفیق دیندے نے. ہن پھر پتہ لگ جانا ماشاءاللہ. پتہ تے فجر دی نماز ٹائم بھی لگ گیا سی. اج عید دا دن سی تے فجر ٹائم بھی پتہ لگ گیا سی کہ ماشاءاللہ ساڈیاں ساریاں قبول ہو گئیاں نے. اللہ تعالیٰ یقین جانو یہ اندر میں بھی ہاں. مطلب کوئی بندہ یہ گل لے کے جائے یار پتہ نہیں گلاں سیدھیاں کردے نے اور سانو لاندے نے نہیں. یہ اندر میں بھی ہاں تسی بھی سارے اس دے اندر ہی ہیں. اساں بڑے جوش و خروش دے نال بڑی جناب محنت دے نال اساں فجر بھی پڑھتے رہے ہیں زور بھی پڑھتے رہے ہیں تراویح بھی پڑھتے رہے ہیں لیکن رمضان جائے گا تے کسے جناب زور دی نماز بھی نہیں پڑھنی اثر دی بھی نہیں پڑھنی. میرے محترم بھائیو ہن رمضان تو بعد شوال دے 6 روزے نے. کنے روزے نے؟ جڑا بندہ اس شوال دے پورے مہینے چ بھاویں تساں ایک رکھیا ایک 5 دن بعد رکھ لو ایک جڑا 3 دن بعد اس طرح کر کے جڑا بندہ شوال دے 6 روزے بھی رکھ لیتا ہے وہ اسی طرح ہی سمجھے کہ جویں پورا سال ہی وہ روزے ہی رکھتا رہا. اور میرے محترم بھائیو مولا علی رضی اللہ تعالی عنہ او عید دا دن سکی روٹی کھاندے نے پے تے کسے پوچھن والے پوچھیا علی جی اج عید دا دن ہے اج خوشی دا دن ہے تے تسی سکی روٹی کھان دے تو مولا علی رضی اللہ تعالی عنہ دا جواب اے وے کہ عید تے انہاں لوکاں دی ہے کہ جنہاں لوکاں نے
قیام کیتا روزے رکھے لیلۃ القدر دی رات نو پا لیا اللہ نے انہاں دے معاف کر دیتا عید تے انہاں دے لوگ انہاں بندیاں دی میرے محترم بھائیو اچھا لباس پہن لینا اچھی روٹی کھا لینا اچھا جناب کھانا کھا لینا یہ عید دا نام نہیں عید دا نام ہے کہ اساں روزے رکھے نے تے اللہ نے ساڈے روزے قبول کر لے نے پھر اس بندے واسطے خوشی دا دن ہے اس تو بعد میرے محترم بھائیو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑے اپنے ناراض بہن بھرا جے انہاں دے نال صلح کر لو آقا فرماتے نے کسے مسلمان واسطے کسے بندے واسطے کسے بی بی واسطے کسے نوجوان واسطے یہ جائز ہی نہیں جے کہ وہ 3 دن تو زیادہ کسے نال رنج رہے آقا فرماتے نے سوار والے دن جمعرات والے دن آقا فرماتے نے بندیاں نو بخش دیتا جاندا ہے انہاں واسطے جنت دے دروازے کھول دیتے جاندے نے لیکن دو بندیاں واسطے نہیں کھولے جاندے ایک جڑا مشرک جے جڑا اللہ دے نال شرک کردا جے تے دوجا او جے کہ جڑا اپنے بھراواں دے بارے کینہ رکھدا جے بغض رکھدا جے حسد رکھدا جے اینو نہ سوار والے دن بخشیا جاندا جے نہ جمعرات والے دن اینو بخشیا جاندا جے تے نہ ہی دے روزے قبول کیتے جاندے جے نہ ہی ایدی نماز قبول کیتی جاندی جے ایک کڈا سنگین مسئلہ ہے ایدے اندر مولوی بھی آوندے نے جناب اسی ایک بندے نال رینج ہو جانا پورا سال اسی بول دے ہی نہیں آقا فرماتے ہیں کہ 3 دن تو زیادہ کسی مسلمان واسطے جائز ہی نہیں کو اپنے مسلمان بھرا دے نال ناراض رہے میرے محترم بھائیو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا غریباں دی خصوصی مدد کرو نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں کہ جیڑا بندہ کسی غریب دی کسی جناب مجبور بندے دی مشکل نو دور کرن لگ پیندا ہے اللہ ہوئی کوئی نہیں دور کرن لگ پیندا ہے تے اللہ تعالی اودیاں مشکلاں نو دور کرن لگ پیندے ایک سودا مہنگا دیکھو یار جنی ساڈے کول طاقت ہے اسی مجبور بندیاں دیاں اسی دا بلاکی کرنا جے اسی مجبور کسے نو ویکھیے نا تے اسی آندے نا جویں نمک لانے جا کے سامنے تے ہاں بھی کی بنیا پھر کی ٹینشن بنی پھر انج نہیں کرنا میرے محترم بھائیو اج عید دا دن ہے کوئی تہاڈا ہمسایا مقروض ہے کوئی تہاڈا رشتہ دار مقروض ہے تہاڈی بہن کوئی جناب غریب ہے تہاڈا بھرا کوئی غریب ہے اودی جا کے مدد کرنی ہے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا جیڑا مدد کرن لگ پیندا ہے اللہ اودیاں مشکلاں نو آسان کرن لگ پیندے نے اور آقا علیہ الصلوۃ والسلام فرماتے نے جیڑا بیوہ دا خیال کردا ہے یتیم دا خیال کردا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماتے نے او انجی سمجھے کہ جویں او رات نو قیام کردا ہے جہاد کردا ہے اور روزے رکھدا ہے او انجی سمجھے کہ جویں او روزے رکھن دے ہے قیام کرن دے ہے جہاد کرن دے ہے میرے محترم بھائیو آخری بات تے میری انشاءاللہ گفتگو ختم ہے آقا فرماتے نے مولا علی رضی اللہ تعالی عنہ اس حدیث دے راوی نے فرماتے نے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ اپنے مسلمان بھرا دا پتہ لین جاندا ہے کوئی بیمار ہے اپنے محلے دے اندر صاحب لوگ کیڑا بندہ بیمار ہے کیڑی جناب کیڑا نوجوان لڑکا بیمار ہے کیڑا بندہ بیمار ہے او دا پتہ لین جو آقا فرماندے نے کہ جڑا بندہ صبح دے ٹائم کسے دے گھر پتہ لین جاندا ہے اودی عیادت کرن جاندا ہے اودی بیمار پرسی کرن جاندا ہے آقا فرماندے نے دن تو لگ کے تے شام تک 70,000 فرشتہ اس بندے واسطے مغفرت دی دعا کرتا رہتا ہے اج تے اسی ترلے کرنے نا مولوی جی دعا کریا جے اے مولانا صاحب اے بزرگو اے حاجی صاحب دعا کریا جے تے کسے دا پتہ لین ٹر جو بغیر مطلب یہ بھی سن لو بغیر مطلب تو کسے دا پتہ لین اے نہیں کہ تہاڈا جٹ بھرا ہے تے او دا پتہ لین جانا ہے کوئی کمی بھرا ہے تو کمی بھرا دا پتہ لے نہیں جناب مسلمان سمجھ کے درد دل لے کے پتہ لین جو 70,000 فرشتہ شام تک دعا کرے گا تے جڑا بندہ شام دے ٹائم کسے مسلمان بھرا دا پتہ لین جاندا ہے تے صبح تک 70,000 فرشتہ او دے واسطے مغفرت دی دعا کردا رہے گا اللہ کو دعا ہے اللہ سانو عمل کرن دی توفیق عطا فرمائے میرے محترم بھائیو ایک بندہ ہے او جناب انہیں ایک کمرہ بنایا ہے تے کمرے دے باہر انہیں پودے لائے نے کستوری جناب ہیں سٹھی ہے خوشبوواں دے ہلے ہوندے نے پے لیکن کمرے دے اندر گند پے ہے کمرے دے اندر سمیل آندی ہے بھی تے کوئی سیاںا بندہ ویکھ کے آکھدا
باہر تے بڑا سجائی گئی، بڑے پودے لائے نہیں، بڑیاں کستوریاں سٹیاں نہیں، بڑیاں پرفیوماں سٹیاں نہیں، تے کمرے تیرے جو بو ہوندی ہے بھی سمیل ہوندی ہے بھی انجی میرے بھائیو اے ویکھو کڈے سونے کپڑے تساں اج پائے نے، خوشبوواں تواڈے سارے دے کولوں خوشبوواں ہوندیاں نے پئیاں، لیکن تواڈا دل جڑا ہے نا اندروں گندا ہے، تواڈے دل وچ اندروں حسد ہے، بغض ہے، کینہ ہے، تے پھر اے باہر چٹے کپڑے پان دی، خوشبوواں لان دی، عطراں لان دی ضرورت کوئی نہیں۔ اللہ کولوں دعا ہے کہ میں جڑیاں گلاں کیتیاں نے اللہ تانوں وی اودے تے عمل کرن دی توفیق عطا فرمائے تے مینوں بھی عمل کرن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ ہمارا سے دعا کرو جی۔ الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین اللهم ارحم حالنا ولا تنظر الى سوء اعمالنا اللهم اقض حاجاتنا وحاجات المسلمین اللهم اشف مرضانا ومرضى المسلمين اللهم انصر الاسلام والمجاهدين في كل مكان اللهم انصر الاسلام والمجاهدين في فلسطين اللهم انصر الاسلام والمجاهدين في كشمير اللهم انصر الاسلام والمجاهدين في كل مكان اللهم احفظ حدود پاکستان۔ اے میرے اللہ جتنے تیرے مومن بندے بندیاں اللہ گھراں دے اندر ہسپتالاں دے اندر بیمار نے اللہ اپنی رحمت دے نال سارے نوں شفا کاملہ عطا فرما اللہ ٹیکیاں دے اندر بھی تسی شفاواں پاندے ہو اللہ اپنی رحمت دے نال سارے نوں شفا کاملہ عطا فرما اے میرے اللہ جتنے بھی مجبور نے چار پائیاں دے اوتے 5-5 سال 10-10 سال ہو گئے نے بیمار پئے نے اللہ درد دل نال دعائے سارے نوں صحت والی ایمان والی لمبی زندگی عطا فرما اے میرے اللہ جن فوت ہو گئے نے ساڈے پیارے اللہ انہاں نوں جنت الفردوس دے اندر اعلی مقام عطا فرما اللہ پچھلے سال بھی عید آئی سی اللہ کچھ لوگ ساڈے اندر موجود سن لیکن اج بھی عید آئی ہے اللہ وہ موجود نہیں پتہ نہیں اگلے سال عید آئے ساڈے اندروں کوئی موجود نہ ہوئے اللہ جن اس دنیا تو چلے گئے اللہ جنت الفردوس دے اندر اعلی مقام عطا فرما اللہ کسی دی امی اس دنیا تو چلی گئی ہے کسی دا ابو چلا گیا ہے کسی دی بیوی کسی دی بہن کسی دا بیٹا اللہ کسی دی بیٹی اللہ جو بھی پیارا اس دنیا تو چلا گیا ہے اللہ جنت الفردوس دے اندر اعلی مقام عطا فرما اللہ ساڈے رکھے روزے ساڈیاں پڑھیاں نمازاں ذکر و اذکار اللہ ٹوٹیاں پٹیاں عبادتاں ساڈیاں اللہ اللہ اسی تیرے رمضان دا حق ادا نہیں کر سکدے اللہ تیرا حق ادا نہیں کر سکدے اللہ ساڈے سارے دا حصہ پانا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما اللہ سونیا ساڈیاں ٹوٹیاں پٹیاں عبادتاں اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما اللہ جن ساڈے فوت ہو گئے نے اللہ انہاں نوں انہاں دیاں قبراں نوں جنت دے باغاں وچوں باغ بنا اے میرے اللہ جن مقروض نے قرضے دور فرما اللہ جن بھی سفید پوش نے میرے مالکا کسی اگے تلی نہیں پھیلاندے ہاتھ نہیں پھیلاندے اللہ انہاں دی بھی مدد فرما اللہ انہاں دیاں عزتاں محفوظ فرما اے میرے اللہ جن میرے ویر نوجوان اللہ باہر دے ملکاں دے اندر گئے نے اللہ اپنے بیوی بچیاں نوں چھوڑ کے گئے نے صرف اللہ رزق دی خاطر اللہ کمائی دی خاطر مجبوریاں دی خاطر اللہ انہاں دے وسائل اس پاکستان دے اندر ایسے پیدا کر دے اللہ انہاں نوں دور جان دی ضرورت ہی نہ پوے اللہ میرے انہاں نوجوان ویراں دیاں حفاظتاں فرما اے میرے اللہ ساڈے حال تے رحم فرما اے میرے اللہ جن بھی بے اولاد نے نیک صالح اولاد عطا فرما اے میرے اللہ جنہاں نوں اولاد دتی اللہ والدین دا فرما بردار بنا اے میرے اللہ جن بے اولاد نے نیک صالح اولاد عطا فرما اللہ جنہاں نوں بیٹیاں دتیاں نہیں میرے مالکا میرے خالقا انہاں دے نصیب چنگے فرما اللہ جڑے بیٹیاں دے رشتیاں دی وجہ تو پریشان نے اللہ انہاں نوں نیک صالح رشتے عطا فرما اے میرے اللہ جڑے کاروبار دی وجہ تو پریشان نے کاروبار دے اندر برکتاں رحمتاں نازل فرما اے میرے اللہ جن میرے نوجوان ویر بے روزگار نے اللہ اچھے تو اچھے روزگار عطا فرما
اے میرے مالکا اے میرے خالقا اس مسجد نو قیامت تک آباد فرما اللہ سونیا تیرے بندے بندیاں اس گھر نو بناندے نے پے میرے مالکا ہر بندہ درد دل لے کے تیرے اس گھر دے نال محبت کردا ہے میرے مالکا جنے بھی تیرے بندے بندیاں اس گھر نو بناندے نے پے اللہ کوئی مشورہ چنگا دیندا ہے پیا اللہ کوئی نماز پڑھ کے نو آباد کردا ہے پیا کوئی پیسے دے کے نو آباد کردا ہے پیا اللہ ساڈے ساریاں دی محنت کوشش اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما اللہ اس گھر نو ساڈے واسطے نجات دا ذریعہ بنا اللہم اجرنا من النار اللہم اجرنا من النار اللہم انا نسألک الجنت الفردوس اللہم انا نسألک الجنت الفردوس اللہ جن تیرے بندے اللہ میں نام لواں اللہ سارے نام میرے سامنے ہوندے نے اللہ ایک ایک بندے دی محنت اس گھر نو بنانا واسطے اللہ انہاں دی محنت اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما خصوصاً ساڈے چاچا جی مستری محمد خالد صاحب اللہ بڑی محنت ہے انہاں بزرگاں دی اس مسجد دے نال اللہ میرے انہاں بزرگاں دی محنت کوشش اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما اللہ جنے بھی بندے بندیاں اللہ جڑے بھی اللہ انو آباد کردے نے پے اللہ سونیا ہر بندے دا میں نام لواں میرے مالکا ہر بندہ اپنی طاقت دے مطابق تیرے گھر نو آباد کردا ہے پیا اللہ سارے دی محنت کوششاں اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما میرے مالکا جو مانگ لیا ہے وہ بھی عطا فرما جو نہیں مانگ سکے بنا منگے عطا فرما اللہ جن میرے بزرگ پریشان نے انہاں دی پریشانیاں دور فرما اللہ جنیاں بھی میریاں ماواں میریاں بہناں اللہ دکھی نے انہاں دے دکھ دور فرما ربنا تقبل منا انک انت السمیع العلیم